محمودا اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی هذه الساعة وفی کل ساعة انسات اللیل والنہار ولیجا وحافظا وقائد مناصرا ودلیلا وعینا حتی تسکنہو ارزقا طبا وتمتعہو فیہا طویلا یا رب محمد و آل محمد رب صلی علی محمد و آل محمد بار میں شہنشاہ دی جلد احمد کی خاطر مل کے باواز بلند صلوات ذکر دی قبولیت کی خاطر مل کے باواز بلند صلوات امام زمانہ علیہ السلام دی جلد احمد کی خاطر مل کے باواز بلند صلوات مالک عزداری یہ پرصداری اپنے ورگاہ دے وچ منظور و مقبول فرماوے تساں زداراں دا قدم بقدم ٹر کے آونا مالک اجر عظیم عطا فرماوے بالخصوص جہاں سال ثواب دی مجلس ہے بابا عنایت ملنگ مالک انہاں دے درجات بلند فرماوے بھائی سمر عباس بھائی کینسر بھائی اظہر جتنے بھی میرے مولا دے ان عزادار جنہاں صفی عذاب چھائیے مالک دن دگنی رات چگنی ترقیاں نصیب فرمائے تو سازدارانو اس سال کربلا اور شام تبلا حدوں میں جو نہیں رہتی بغیر کسی انتظار کرائے بغیر کوئی لمحہ ضائع کیتے میں اپنی نوکری دا آغاز کرا حدوں میں جو نہیں رہتی زباں اچھی نہیں ہوتی درجات بلندوں میں شہید ملت جعفری علامہ ناصر عباس ملتان علیہ دے او پڑھنے ہوتے ہیں تم علی کو مانو علی تب بھی علی ہے تم نہ مانو علی تب بھی علی ہے کسی کے ماننے سے علی بڑھتا نہیں کسی کے چھوڑ جانے سے علی گھٹتا نہیں شہید پڑھتا ہوں دائی پوری کائنات علی نو چھوڑ دے وے علی دا ویندا کچھ نہیں جے کو علی چھوڑ دے وے اوندا راندا کچھ نہیں حدوں میں جو نہیں رہتی زباں اچھی نہیں ہوتی بیاں کچھ بھی ہو تاثیر بیاں اچھی نہیں ہوتی ابو طالب کے بچے سے جو بچہ بغض رکھتا ہو نبی کہتے ہیں اس بچے کی ماں اچھی نہیں ہوتی مالک عزاداری ایک پرصداری فوریہ نسلہ دے وچ کیا موزین فرماوے وزدیرہ حسین دے بادشاہ مالک عزاداری تحریر فوریہ نسلہ دے وچ کیا ذکر دی قبولیت دی خاطر مل کے باواز بلند صلوات خوش نصیب ہوئے حسین دے عزادار اور خوش نصیب ہوں دیاں نو جائیں بابا جی جتا حسین بادشاہ دا ذکر تھی ہر ممبر پاک تیادہ رانا ہر ون کے ماں دا شکریہ ادا کیتا کر جائیں گھٹی دے وچ علی جیسے بادشاہ دے ولایت اور حسین دی عزاداری رکھ چھوڑ دنیا اپنے کم کارج مصروف حسین دا عزادار شبیر دی جنت چایا بیٹھا ایدہ خوش نصیب میں حسین دا عزادار جہاں شکریہ ادا تیرا میرا چوتھا امام کریں دے جہاں استقبال تیرا میرا چوتھا امام کریں دے اور دعائے عزادار پاک سیدہ دی کیوں جو سرکار محمد مصطفیٰ دی بیٹی نے پوری زندگی دے وچ فقط دو چیزاں منگیا یا حسین دا عزادار منگیا یا المال عباس اور وعدہ محمد دی دھیدہ میرے مولا دی عزادار کتنی شان ہے تھوڑی فقط دنیا سمجھ دیئے حسین دے عزادار مجلسی چاہ کے تھے بامن دا اجر کتنا ہے عزادار تیری میری پاک سیدہ مخدومہ کونین بی بی فرمائیں دی پئیے جتنے تک میرے مولا میرے بچڑے حسین دا آخری عزادار جنت جنویسی میں بطول ہوں دا انتظار کرے سا یا علی اور جہد انتظار اچ مخدومہ کونین بی بی کھڑی ہوئے اس عزادار دی کیا شان ہے مالک عزاداری تحدیر فوریہ نسلہ نے بیش کیا مدین فرماوے وزدیرہ حسین دے عزادار میرے سمیت اس سال کربلا اور شام دے زوار بنو او جاگیر دیکھاؤ جڑی جاگیر نو اکبر تے باب مولا بڑا چھوڑا اے سارے میرے مولا دے زوار بیٹھے ہو سو میں آپ حسین دے زوار ہاں سن دے راندے ہو 1400 سال پہلے کربلا جنگل لائی
اکبر دے بابے جی محنت کیتی ہے ہونڈے کو حسین کیڑا سونا وسدا پی ہے کہ دی دنیا حسین میں جھکن پیا دی ہے ماتمی عزادار جڑا پیاسا ہا جو دنیا نو کھویندا پی ہے پانی پلویندا پی ہے انشاءاللہ وہ جاگیر دیکھو جڑی جاگیری اکبر دے بابے سجدہ دیتا کربلا نو مولا بڑھایا بسم اللہ بھائی جان میرے استعانوی سردار فیصل عباس خان صاحب ممبر پاک دے ہوتے تشریف ہی لائے ماتمی عزادار کربلا نو مولا بڑھاون دی خاطر اکبر دے بابے دا بڑا نقصان ہویا رومن علی عزادارہ کوئی سوکھا مولا نہیں بنا حسین اپنا پتر جوان دیتا ہے عباس دے بازو دیتے ہیں قاسم دے ٹکڑے دیتے ہیں اپنے گل دا خون دیتا ہے حسین 2 محرم نو کربلا دے میدان وچ رو کے آدھا کھڑا ہے جے وطوی یہ جنگل مولا نہ بنا نا میں دھی دے کنہ دے دور دے چھوڑے سا مرحبا عزادار آباد رہو حسین دے عزادار میں نو کرام کربلا نو میں مولا بڑا چھڑے سا رونا لے عزادارا جنگ ڈا محرم علی حسین دیاں 13 ضرباں دے ہوتے بک گئی آئی ماتمی عزادارا مگر 13 ضرباں تو بعد ہنا علی دیاں دھیاں دے ہتھاں دے وچ رسیاں پائیں ہیں بے پلان محمل دے کے اڈے بھیجا نے جتھاں علی دی دھی دی نالین نہیں آمنی اتھے 9 بھر جائیاں نال لا کے شام دے بارو آ کھڑی مرحبا عزادار میں قریب تو بین کریں نا میرے مولا دے ماتمی ہو شام اچھ اعلان ہویا کربلا باغی مرائے باغی دیاں بہنہ رسیاں پا کے شام اچھ آ گئی ہیں شام دی نگری حل گئی ہے ہر بندے تک اعلان پہنچائے حاکم شام دے محل دے وچ اعلان پہنچائے انہی دھیے نا جندہ رملے ادھیے میں اعلان سنا میں ٹر پئیاں اس اعلان میرا ہاں گھبرا لیتا ہے میں ٹریاں بازاری چاہیاں میں دیکھا کیوں جائیں کہہ دین کتھو دے وسدین پچھ دیاں ادھی میں ٹریاں میری نگاہ پئی رسی ہکے گل چویٹے زنجیر ہکے گل لوئن ادھی ڈٹھا میں سانگاں دے ہوتے سارین انہیں سر نہیں لیکن نوزد لیزہ دے لوگ دے ہوتے کوئی سر ہے جڑا قرآن ودا پڑھدا ہے عزادار وجہ نسی وجہ شبیر قرآن کیوں پڑھدا ہا حسین دا موجدہ دیکھ دے یعنی شبیر دی بہن بازار عبور کریں مرحبا عزادار آباد رہا حسین دے عزادار ادھ میں ڈٹھا ہے سر قرآن ودا پڑھدا ہے ادھی میں نگاہ پئیے میری عمر دی ایک بیوی بیٹھی ہے جڑی دیوار دے نال متھا لائی بیٹھی ہے میں نوکرانیاں نو آکھا ہے جو اندے سامنے میری کرسی رکھو میں بچی کول پوچھ دیاں تیرا وطن کہڑا ہے تیرے بابے دا نا کہڑا ہے اے ہاتھ چھ رسیاں کیوں پاتیاں نہیں رومن علی عزادارا میرا پہلا وینے اتنی ہائے بلند کریں ملکہ شام تیرے میرے آگی دعا کر کے ٹر بنے رومن علی عزادارا مخدومہ کونین بی بی حسین دی دھی دے کول رملہ ٹر کے آئیے یہ اپنی نوکرانیاں کولو کرسی رکھوائیے حسین دی دھی یا لے کے آدھی کہہ دین زخمی بی بی میرا سلام ہوئی رومن علی عزادارا حسین دی دھی ویک کیا دی رملہ میرا بھی سلام ہوئی او ماتمی عزادارا اے گلیے کوئی بندہ گزرا ویندہ ہوئے پچھو کوئی حکل مار کے نہ چاہ کے ادھا نہ چاہوے نا بندہ حیران و پریشان ہو ویسی یہ میرا نا کیویں جان دے بھرے بازار دے وچ رملہ دا نا چوی چاہے جگر دے ہوتے ہاتھ آئے کہہ دن تو میرا نا جان دیئے بی بی آدھی نروا میں تیری ماں دا بھی نہ جان دیا میں نوکرم بابا جی اچھا 3 سوال پڑھ کے میں ممبر پھرا دے حوالے کر دے سازدار کہہ دے زخمی بی بی کچھ پوچھ دیاں جواب دے سی سوال اندہ بی بی آدھی پوچھ کربلا میں معصومہ نو کھا گئے کربلا تو گھن کے شام دے بازار تک میں نو بابے دا قاتل بڑا مرین داری ہے رملہ لٹھے حسین دی دھیال اکل مار کے آدھی کہہ دے ڈسیاں تیرا وطن کہڑے بی بی آدھی نروا جڑا وسدیاں میں میرا وطن مدینہ
میری آئے نکلیے رملہ کول کرسی چھوٹ گئی مٹی تے بے کے آدھیے معصومہ میں معافی مگ دیاں بی بی آدھیے کیوں مگ دیئے آدھیے میں مدینے آلہ دا بڑا حیا کریں دیاں تیرے سامنے میں کرسی تے بیٹھیاں اور روانہ لے عزدارہ حسین دی دھی آدھیے کوئی گال نہیں تسا بادشاہ ہو میں کہہ دیں مرحبا زدارہ توڑ تک شامل ہو ونیوں میں حکمات مالا وین کرے نا او ماتمیہ زدار رملا دیئے کتھوں دی وس دیئے بی بی آدھیے وطن مدینہ او ماتمیہ زدار میری سینہ لے کے آدھیے وطن مدینہ او مدینے دے وچ ایک محلہ نا جندہ بنی ہاشم او محلے دے وچ سارے پیران نے جتھا میری ماں قرآن پڑھ دی آئی بی بی آدھیے رملا اونا پیران دا نان سا مرحبا مرحبا سارے شامل ہو ونیوں میں حکمات مالا وین کرے نا رملا او پیر دا نان سا آدھیے بسم اللہ میرے پیر دا نان حسین او ماتمیوں جنہ ہتھاں دے ہوتے ماتم دی مہورے شبیر دا نان مامنا حسین دی 4 سالہ دی تھی تڑپ گئی ہے رملا لے کے آدھیے نروا شبیرہ 4 قدمہ دا فاصلہ قاتل دا خنجرہ ہاتھ جوڑ کے آدیاں می ہاتھ کاٹ میرے پیو دیاں یا حسین آئے ظلفہ چو باشندہ کا میرا آخری وینے جڑے حلقے دے ماتمی بیٹھے ہو آدھیے معصومہ اور کچھ نہ پوچھ دی جے تو حسین دی دھیے اللہ دے ناتے دسا تیرے کان کیوں زخمین اور تیرے رخسار کیوں زخمین بی بی آدھیے پھراواں دی جگیر ہوئے او مان کہنو ہوندن بی بی آدھیے بھیڑان ہوندن حسین دی دھی رو کے آدھیے کیا دساواں علی اکبر دی او جاگیر دے وچ منو شمر تما چے مارے میں پیو دیلا حسین دی دھی رو کے آدھیے رملا اور ڈک سڑاواں جڑے تورتیں رملا آئیو پائے اوہنا اے ظلم دینا ہون جناب دے سامنے زیب ممبر حسین ذاکر مسافر شام شہنشاہ فضیل و بیرون مسائب ذاکر جناب سردار فیصل خان بلوچ بکھر انت فلمباد کاری القصید خزینت القصید شہنشاہ فضیل بیرون مسائب ذاکر جناب ملک فدا حسین شفقت آب لاہور انت فلمباد شہنشاہ فضیل بیرون مسائب ذاکر مسافر شام ذاکر جناب سعید رضا کارا پاکشہ مردان انت فلمباد کاری القصید بیرون مسائب ذاکر جناب زرگم باد چامرہ خطاب فرمائے سر پر محمد و آل محمد صلی اللہ علیہ وسلم